پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی اور اس کے مددگاران دے ناپاک حرباں دا سلسلہ جاری ہے۔ کشمیریاں کو اور زیادہ پریشان کرنے دی اپنی تازہ ترین کوشش وچ مودی حکومت سن تیاڑ جیل وچ بند سینئر آزادی پسند رہنما شبیر احمد شاہ دی جماعت ڈیموکریٹک فریڈم پارٹی دے اوتے پابندی لا دتی ہے۔ شبیر احمد شاہ دی پارٹی دے اوتے پابندی مودی حکومت دی دہشت گردی دی ایک اور مثال ہے۔ جنوری 2023 وچ مودی حکومت سن اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے پرامن حل دے واسطے تحریک آزادی دی قیادت کرنے والی کل جماعتی حریت کانفرنس دا راج باغ سری نگر وچ صدر دفتر بھی بند کر کے دا سا۔ اختلاف رائے دا گل کٹنے دے واسطے مودی حکومت اس سے پہلا مقبوضہ جموں کشمیر وچ جماعت اسلامی جموں کشمیر اور جموں کشمیر لبریشن فرنٹ دے اوتے بھی پابندی لا چکی ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ ڈیموکریٹک فریڈم پارٹی اور آزادی دی حامی جماعتاں دے اوتے پابندی لا کے کشمیری عوام دے دل کسی بھی صورت وچ جیت نہیں سکتی۔ مودی کو یہ گل بھی یاد رکھنی چاہیے کہ ڈیموکریٹک فریڈم پارٹی جیسی آزادی پسند جماعت کشمیری عوام دی خواہشات اور جذبات و احساسات دی نمائندگی کرتی ہے۔ تحریک آزادی دی حامی جماعتاں دے اوتے پابندی لانا یا انہاں دی جائیداد و املاک اور رہائشی مکاناں کو ضبط کرنے تھی کشمیری عوام تحریک آزادی کشمیر تے دور کسی بھی صورت وچ نہیں ہو سکتے۔ بھارت کشمیری عوام دی حق خود ارادیت دی تحریک کو کمزور کرنے دے واسطے ہر اوچھا کنڈا استعمال کر رہا ہے۔ کشمیری عوام مل کے مقبوضہ جموں کشمیر وچ مودی دے ناپاک عزائم کو ناکام بنانے دے واسطے تیار ہے۔ اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے حل دے واسطے جدوجہد کرنے والے مقبوضہ جموں کشمیر دی جماعتاں جڑیاں انہاں دے تے پابندی لانے تھی بھارت کو لگام دینے دے واسطے اقوام متحدہ کو مداخلت کرنا ہو سی۔ تھنا منڈی رجوری وچ قائم بھارتی فوج دی 48 آر کیمپ وچ برادر کشی دا واقعہ پیش آیا، جدھر 48 آر دے نال وابستہ رہنے والے میجر امردیپ سنگھ سن افسر مس دے اوتے 2 گرینیڈ پھینکے جنہاں وچ کئی بھارتی فوجی شدید زخمی ہو گئے، جنہاں وچ کمانڈنگ افسر بھی شامل ہے۔ ایک اور اطلاعات کے مطابق حملے وچ 2 بھارتی فوجی مارے بھی گئے اور ایک میجر سمیت 6 دوئے زخمی ہو گئے۔